ماں دیے نا پترا انج کیوں کر لے جیڑی ہستی ساڈے خداواں دے خلاف ہے جیڑی ہستی ساڈے خداواں نو برایا دیے اودی پارٹی نال ہو گئے انج کیویں ہو سکدا ہے تیرے سامنے اور دو پارٹیاں نے ایک سائیڈ تے تیری ماں ہے ایک سائیڈ تے تیرا نبی ہے ہن تیرا دل ہے جنوں چاہنا چھوڑ لے یا ماں رکھ لے یا حضور دا پیار بچا لے میرے نبی دے یار نے فرمایا اما حد ہو گئی ہن یار دا کلمہ پڑھیا ہے تے میرا وجدان آندا ہے سارا جہان ایک پاسے ابنا دلال ایک پاسے ایک سائیڈ تے سکی ماں ہے ساڈی ایک سائیڈ تے سڑک ہے ایک سائیڈ تے حضور دا دین ہے اسی سڑک نال کھڑو گے دین دا اللہ حافظ ایک سائیڈ تے ساڈی سولنگ ہے ایک سائیڈ تے حضور دا دین ہے اسی سولنگ نال کھڑو گے دین دا اللہ وارک ایک سائیڈ تے ساڈا قبیلہ ایک سائیڈ تے حضور دا دین اسی قبیلہ بچا گئے ایک سائیڈ تے چاچا ساڈا چاچا ایک سائیڈ تے حضور دا دین اسی چاچے نال کھڑو گئے ایک سائیڈ تے ساڈا غدار پیر ایک سائیڈ تے حضور دا دین اسی غدار پیرا نال کھڑو گئے ایک سائیڈ تے ساڈا چودھری ایک سائیڈ تے سونے نبی دا دین اسی انہاں چودھریاں نال کھڑو گئے سانو نہ خیال آیا ہوئے مرن تو بعد نہ انہاں چودھریاں پار لے جانے نہ سجنا پار لے جانے نہ بلیا پار لے جانے نہ تیرا پار لے جانے نہ شیرا پار لے جانا ہے اگر قبر چو پار لے جانا ہے آمینہ دلال لے جانا ہے میرا خیال ہے ساڈا بابا کہ سارے جہان نو کوئی پیغام سمجھا کے گئے نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے وچ قبر دے بخشش لئی سرکار ضروری نے نہ دن نہ مہینے تے نہ سال تے مکڑی گل حشر نو اے